نبی پاک دا دربار ایک مائی آ گئی. کملی والے نے فرمایا غلامو اودے استقبال واسطے کھڑے ہو جاؤ. رسول اللہ نے ماں دے بہن واسطے مزمل دی چادر وچھا دیتی. غلام کہنے نے کملی والے دے قریب آئی, نبی پاک دے متھے تے پیار دین دیئے, کملی والے دے کول بہ گئی. کملی والے انج بہ گئے جویں کوئی نکا وڈے کول ادب نال بہندا ہے. نبی پاک نال گلاں کر دی رہی. جدوں اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پے. جاندی واری نبی پاک نو موڈے تے تھاپڑا مار دیئے. جدوں چلی گئی غلاماں نے کیا کہ شانہ والی کون ہے جڑی آپ نو چم دی بھی رہی ہے. آقا آپ نے چادر تے بہن دی بھی دعوت دیتی ہے. کملی والے جڑی آپ نو تھاپڑے مار دی رہی ہے. نبی پاک نے فرمایا غلامو جان دیو کونو, اے آن والی میری سکی ماں نہیں, اے میری رضائی دی ماں میں. ادا نا حضرت حلیمہ سادیہ وے, انہیں بچمن وچ میں نو دودھ پلایا وے. اج میرے کول آئی سی, اگر اس چادر کول ود کے بھی کوئی چیز ہوئے یا میں ماں دیاں پیراں وچ وچھا دے میاں. کملی والے آقا نے دسیا ہے کہ ماں دی بڑی شان ہے. میرے دوستو توجہ کریو, ماں دے موضوع تے گل پیا کرنے. مدینہ پاک دا شہر ایک مائی دا وصال ہو گیا. کملی والے نے کیا بی بیو غسل دے وہ کفن پہناؤ, کفن دے نال نال ماں نو میں محمد دی قمیض بھی پوا دے ویو. کملی والے نے قمیض دیتی یا قمیض دا کچھ ٹکڑا کریم آقا نے آپ جنازہ پڑھایا. جنت البقیہ قبرستان وچ لے کے آئے. کملی والے آقا نے کیا غلامو ٹھہر جاؤ, ماں نو قبر وچ لٹان تو پہلا ایدی قبر وچ میں آپ لیٹاں گا. رحمت دو عالم قبر وچ لیٹے تکو کون پتر ماں دی قبر وچ اتر دے. خیال کریو میرے ویرو, توجہ کریو. اللہ اکبر سبحان اللہ. ای وجہ قریب والے دا زیادہ حق ہے. پتر نو چاہی دے پیو نو قبر وچ اتارے, پتر نو چاہی دے ماں نو قبر وچ اتارے, بھائی نو چاہی دے کہ بہن نو قبر وچ اتارے. غسل دا بھی حکم ہے. اگر باپ مر گیا پتران دا کم ہے غسل دیو, ماں مر گئی ہے دھیاں دا کم ہے غسل دیو. دوجے نو دعوت نہ دیو. ہاں اگر پتہ نہیں کسے سیانے کول پوچھ لو مگر آپ دیو. کیوں شریعت کہہ دیئے؟ اس وجہ تو کہہ دیئے ہو سکتے مرن والے وچ کوئی عیب ہوئے, اگر بیگانہ غسل دے گا بات لوگاں گے توڑے عیب بیان کرے گا. خبردار آپ دیویو اگر کوئی عیب بھی ہوئے گا تے اپنا عیب بار نہیں کٹے گا, پوشیدہ رکھے گا. قربان جاواں میرے کملی والے آقا قبر وچ اترے. حضور نے کیا غلاموں قبر اور کشادہ کرو. کملی والے پھر اترے, فرمایا اور کشادہ کرو. تیجی واری پھر اترے, فرمایا کشادہ کرو. نبی پاک نے آپ ماں نو چکے قبر وچ اتاریا. اللہ اکبر پڑیاں دے کے مٹی پائی, دعا کی تھی. سرکار چلے. غلامہ نے کیا آقا مرن والی تے بڑا احسان کیتا جے, کملی والے قمیض دا ٹکڑا بھی دیتا جے, قبر وچ بھی اتریو, آقا جنازہ بھی پڑھایا جے. میرے نبی نے فرمایا غلاموں سنو, میں مرن والی تے احسان نہیں کیتا, میں تے دے احسانہ دا بدلہ پیا دیندا سا.